نال محبت کرنے والے اے اللہ تیرے نال محبت کرنے والے تیرے محبوب نال پیار کرنے والے تیرے غلام نال مسجد دے اندر بیٹھے کیونکہ جیڑا حضور دا غلام بن جاندا ہے اللہ تبارک و تعالی اودیاں عزتاں دے اندر اضافہ فرما دے کہ آپ کا جو غلام ہو دو